سارے ہی سلام دے آسمان تے اٹھائے جان دو تھوڑے دیر بعد دا واقعہ ہے یمن دا شہر سنا خودے تو کچھ فاصلے دے ایک باغ ہے سردان نام باغ دا مالک بڑا نیک سالیا ہے اللہ دی راہ تے بڑا صدقہ خیرات کردا ہے اپنے باغ دا جدو پھل توڑدا ہے مسکینہ یتیمہ فقراء غرباء نو سد کے آندا ہے جنہ پھل زمین تے ڈگا ہے اے بھی اٹھا لو اپنے پھل دے اندر جڑا حصہ بندا ہے وہ بھی فقراء دے اندر تقسیم کر دیندا ہے اے جدو اللہ دا نیک صالح بندہ اس دنیا فانی تو چلا جاتا ہے اے دی اولاد تین بیٹے نے جڑے آپس کے اندر مشورہ کرتے ہیں ساڈا باپ تے بڑا زیادہ سخی سی فقراء دے اندر بڑا پھل تقسیم کر دیتا سی اگر اسی اس طریقے دے نال تقسیم کرتے رہے اپنی اولاد کو کی کھلاواں پلاواں گے لہذا پلانک یہی کرتے ہیں جدو اسی پھل توڑنا ہے لوگ ستے ہون گے اسی رات دے آخری حصے دے اندر جا کے اپنے باغ دا پھل توڑ لواں گے جدو پھل توڑن دا موقع آیا چپکے دے نال گلاں کردے آرام دے نال جدو اپنے باغ دی طرف جاندے نے اللہ دے حکم دے نال آسمان تو بجلی آندی ہے جڑی پورے دا پورا انہاں دا باغ جلا کے راکھ کر دیندی ہے جدو اپنے باغ دے اندر پہنچدے نے دیکھدے نے اے راکھ ہویا ہے انہاں دے اندر ایک بول کے آندا ہے اے تے ساڈا باغ ہے ہی نہیں لیکن جڑا طاقت رے انہاں دونوں دے اندر کچھ نیک آندا ہے نہیں یہ ساڈا باغ ہے بلکہ اللہ کی طرف امتحان آ گیا ہے اپنے نفس کو ملامت کرنا شروع کر دیو اپنے نفس کو ملامت کرو اللہ کی تسبیح بیان کرو سبحان ربنا انا كنا ظالمین اللہ دی ذات پاک اساں اپنی جاناں تے ظلم کیتا ہے بلکہ اللہ کی طرف رجوع کرو ایتا توبہ طیب ہو جاؤ ایسا معاملہ نہیں کرو گے غرباء یتیم مسکین فقراء بھی عطا کرو گے اللہ کی طرف رجوع کرو ایتا طیب ہو جاؤ ہو سکتا ہے اللہ اس کو بہتر سم جزا عطا فرمائے عسا ربنا ان یبدلنا خیرا منہا ان الى ربنا راغبون اسی اپنی رب کی طرف رجوع کرنے ہاں اللہ رب العالمین اس کے بدلے کے اندر سانو بہتر عطا